اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس کے بعد اللہ دا ایک بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات اللہ نے نبی او عطا فرمایا کہ جس نبی جیسا آدم علیہ السلام تو لے کے ہون تک تے ہون تو بعد قیامت دی دیواراں تلک نہ کوئی آیا اور نہ کوئی آئے گا۔ حضرات محترم، جس طرح اللہ دی توحید مننی فرض ہے، آقا دی رسالت مننی فرض ہے، اسی طرح ختم نبوت دا عقیدہ رکھنا بھی فرض ہے۔ ختم نبوت دا منکر مسلمان نہیں ہو سکتا۔ ختم نبوت دا منکر مسلمان ہو سکتا کیوں؟ کہ امام کائنات علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں تے قیامت، اس طرح آقا نے دو انگلیاں کٹھیاں کر کے ارشاد فرمایا کہ میں تے قیامت اس طرح نال نالا، میرے بعد قیامت آ سکتی ہے، سچا نبی آ سکتا نال ہی آقا نے فرمایا میرے بعد 3 جھوٹے نبی آؤں گے۔ کنے؟ 3 جھوٹے نبی آؤں گے، سچا نبی کوئی نہیں آئے گا۔ جس طرح آقا دی زندگی دے اندر مسیلمہ کذاب ایک جھوٹا ہویا، انہیں نبوت دا اعلان کر دیتا۔ آقا علیہ السلام دے بعد بہت سارے لوگاں نے ہون تک نبوت دا اعلان کر دیتا جڑے جھوٹے سن، جنہاں دے وچ ایک مرزا غلام احمد قادیانی بھی ہویا، جدے تو قادیانی چلے اور یہ ہون دا پاکستان دے اندر، پاکستان دی سرزمین اندر یہ بندہ اپنی موت نہیں مریا بلکہ مباہلے دی موت مریا، اور مباہلہ کیتا گیا مولانا ثناء اللہ امرتسری دے نال۔ مباہلہ او بات ہوندی ہے، مباہلہ والا کینوں آندے نے؟ مباہلہ کہندے نے اس معاہدے نو کہ اے دے وچ معاہدہ لکھیا جاندا اللہ دے نال کہ اللہ اگر میں سچا تے میری زندگی دے اندر اے جڑا مرزا غلام احمد قادیانی ہے، اے مولانا ثناء اللہ نے فرمایا اے میں سچا تے میری زندگی دے اندر اے دست دی بیماری نال مرے، اگر میں جھوٹا اے سچا ہے تو پھر میں دی زندگی دے اندر انہاں بھی شرط رکھی کہ اے ثناء اللہ امرتسری اس طرح فوت ہوئے۔ لیکن اس مباہلے تو 6 مہینے بعد مرزا غلام احمد قادیانی سرگودے دے اندر دست دی بیماری نال باتھ روم دے اندر ادا خاتمہ ہویا۔ اے ختم نبوت دا منکر کدی کہندا کہ جناب میں ہی عیسیٰ ہاں، کیونکہ عیسیٰ علیہ السلام دا تے سارے نوں پتہ نہ کیوں نہ ہونا ہے۔ کدی کہندا میں عیسیٰ ہاں تے کدی کہندا میں احمد ہاں، میرا نام احمد ہے، میں آخری نبی ہاں، میرے تے قرآن نازل ہویا، انہاں نے قرآن بھی بنایا، میرے تے قرآن نازل ہویا، میں اللہ دا آخری نبی ہاں، مینوں اللہ دا آخری نبی تے رسول من لو، تے پوری زندگی اپنی دے اندر نہ اے مکے جا سکیا نہ اے مدینے جا سکیا۔ عیسیٰ علیہ السلام آؤں گے، اے صحیح روایات دے اندر عیسیٰ علیہ السلام آؤں گے، او دجال دا مقابلہ کرن گے، دجال نو قتل کرن گے، پھر او مکے جان گے، مدینے جان گے، بیت اللہ دا حج کرن گے، پھر جدو وفات پان گے تے حجرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے اندر عیسیٰ علیہ السلام دی قبر دی جگہ موجود ہے، اوتھے دفن بھی ہون گے۔
تے ایک کذاب جھوٹا اے اپنی ساری زندگی دے اندر مکے مدینے نہیں جا سکیا۔ تے ایک اور بات یاد رکھنے والی کہ محدثین نے مفسرین نے یہ بات لکھی ہے کہ جیڑا بندہ کسے نبی نو جیڑا اپنے آپ نو نبی کہلاندا ہے کسے جھوٹے نو او کہے میں نبی ہاں تے او دے کول نبوت دی دلیل بھی منگے، او بندہ بھی غلط ہے، او بندہ بھی کذاب ہے، وہی بندہ جھوٹا ہے۔ کیوں کہ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا کہ میں آخری نبی ہاں، انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی ہاں، میرے بعد نبی کوئی نہیں آئے گا۔ اس واسطے جس بندے نے کسی کو نبوت دی دلیل بھی منگی وہ بندہ بھی دائرہ اسلام جو خارج ہے۔ کوئی نا میں نبی ہاں تے ساڈے جو کوئی بندہ ساڈے کچے ایمان والے لوگ اٹھ کے کہندے نے دس کوئی تو نبی ہے تے اپنی نبوت دی کوئی دلیل دے، کیویں نبی ہے؟ اتنی بات کہنا بھی کفر دے زمرے چ آئے گا۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ختم نبوت دا اعلان فرما دیتا۔ اللہ نے قرآن بار بار اعلان کیتا۔ اج توجہ دے نال اللہ دا قرآن سنو، مدینے والے مصطفیٰ دا فرمان سنو کہ اللہ نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آخری نبی کہہ دیتا، فرما دیتا، ارشاد ربی آ گیا کہ آخری نبی ہے نے صرف امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ بارے چند ایک باتاں میں تواڈے گوش گزار کرن دا ارادہ کیتا کیونکہ اج کل قادیانیاں نو اس ملک دے اندر زور و شور دے نال حکومتاں سپورٹ کر رہی ہیں اور حکومتاں دی سپورٹ دے نال اے اپنی عبادت گاواں نو عبادت گاہ کہہ رہے ہیں۔ ایک بات اور میں عرض کرتا جاواں کہ 24 اپریل 1974 نو 24 اپریل 1974 نو پاکستانی اسمبلی دے اندر ایک قرارداد پیش کیتی گئی کہ اے جڑے قادیانی نے اے مسلمان نہیں، لہذا انہاں نو غیر مسلم قرار دیتا جائے۔ وہ کیس لگ گیا عدالت کے اندر، عدالت کیس چلدا 7 ستمبر 1974 نو ایک فیصلہ آیا صبح 7، اج 6 ستمبر 2024 دا دن، کل انشاءاللہ 7 ستمبر 1974 والے دن عدالتوں فیصلہ آیا ذوالفقار علی بھٹو دے دور حکومت اندر کہ مرزئی قادیانی اے غیر مسلم اقلیت ہے، انہوں غیر مسلم قرار دے دیتا گیا، یہ غیر مسلم اقلیت گنے گئے۔ ساڈے حکمران ایسے بھی نے جنہوں نے یہ بھی اعلان کیتا کہ میں تے یہ نہیں مانتا کہ جڑا بندہ آخری نبی بولنا بھی نہیں نہ ہوندا، محمد صلی اللہ علیہ وسلم عرفات بولنے نے صرف کہ جڑا بندہ آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم نو آخری نبی نہیں مانتا وہ مسلمان نہیں، یہ بات لہذا ٹھیک نہیں، یہ بھی کہی۔ اس واسطے میں کہنا چاہنا کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری نبی نے، اللہ نے اس بات دیاں دلیلاں قرآن پاک دے اندر بیان فرمائیاں۔ اللہ فرماتے ہیں والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔
اللہ دے پاک پیغمبر اعلان فرماندے لوگو اللہ دا قرآن آ گیا والذین یؤمنون جڑے لوگ ایمان لے آئے اس دے اوپر جو اللہ رب العالمین نے نازل فرمایا اللہ نے نازل فرمایا او دے ایمان اللہ دے نبیاں دے ایمان لے آئے تے جڑے پہلے نبی سن انہاں دے ایمان لے آندا او آخرت دے یقین رکھن والے لوگ نے حضرات او لوگ نے جڑے لوگ اللہ رب العالمین دے پاک پیغمبر دے ایمان رکھ دے نے آخرت دے دن دے ایمان رکھ دے نے انہاں لوگاں دے بارے اللہ فرماندے نے کہ اے او لوگ نے بما انزل الیک من قبلک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اللہ فرماندے نے جڑے انہاں کتاباں تے ایمان لے آئے جڑیاں انہاں تو پہلا نازل ہوئیاں آقا تو پہلا جڑیاں کتاباں نازل ہوئیاں آقا تو پہلا جننے نبی آئے انہاں دے ایمان لے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ آقا دے بعد اللہ نے قیامت دا اعلان کر دیتا پتہ کی چلیا کہ آقا دے بعد قیامت آ سکتی ہے کوئی نبی آ سکتا اللہ دے پاک پیغمبر دے بعد کوئی نبی نہیں آ سکتا اللہ دے قرآن دا اگلا مقام سن لو مکے والے آئے نے آگے اللہ دے پاک پیغمبر دے خدمت دے اندر اے مکے والے نے ایک مطالبہ پیش کیتا کہ اگر تسی واقعی اللہ دے سچے نبی ہو تے آسمانہ دے نظر آن والا چاندے نا انہوں دو ٹکڑے کر کے دکھا دیو انہوں دا دعویٰ ہے وے اگر تسی سچے نبی ہو اللہ تو اڈی بات کدی نہیں موڑے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے آسمانہ وال نظرہ اٹھائیاں چاند وال نظرہ اٹھا کے انگلی دا اشارہ فرمایا اللہ رب العالمین نے عزت رکھ دیتیا چاند دے دو ٹکڑے کر دیتے اللہ قرآن اعلان فرماندے اقتربت الساعۃ وانشق القمر قیامت قریب آ گئی چند دو ٹکڑے ہو جاندہ ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ اللہ نے میری بابت یعنی کہ میرا وجود قیامت دے نال متصل ہے اللہ رب العالمین نے منو قیامت دے نال جوڑ دیتا ہے یعنی میرے دے قیامت دے درمیان کوئی نبی نہیں آئے گا اللہ دے پاک پیغمبر دا اے معجزہ مکے والیاں دے کہن دے چند دو ٹکڑے ہو جاندہ ہے حضرات میں دسنا چاہنا اللہ دا قرآن بیان کرتا ہے آقا علیہ السلام نے اشارہ فرمایا چند دو ٹکڑے ہو جاندہ ہے آقا دی حیات دے اندر واقعہ آ جاندہ ہے یہ تو پتہ چلتا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا کہ لوگوں قیامت دور نہیں قیامت نزدیک ہے میرے بعد کوئی نبی نہیں آئے گا اللہ نے آقا علیہ السلام نے اتنا شان دیتا اتنا مقام دیتا کل کائنات اندر جننے بھی نبی آئے جننے بھی رسول آئے نہ اللہ نے کسے نبی نو مقام دیتا نہ کسے رسول نو مقام دیتا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ایسا مقام جڑا کسے اور نبی دے حصے دے اندر بھی نہیں آیا آقا علیہ السلام نے زمین تو آسمان دی طرف اشارہ کر کے چاند دے دو ٹکڑے کر دیتے اللہ دے پاک پیغمبر دا اتنا مقام ہے بابا جی اپنے انداز نہ بیان کر دے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا اللہ دے پاک پیغمبر دے حصے مقام آیا اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین حضرات آؤ میں اللہ دے قرآن دا اگلا مقام سنانا چاہنا جس وقت اللہ تبارک و تعالیٰ نے سارے انبیاء نو
سارے انبیاء دیاں روحاں نوں کٹھیا کیتا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا مقام بیان کیتا۔ اجے دنیا بنی نہیں، اجے زمین و آسمان دا نظام چلیا نہیں، اجے زمیناں دا مقام نہیں بنیا، اجے آسماناں دا مقام نہیں بنیا۔ اللہ رب العالمین نے تمام انبیاء دیاں روحاں نوں مقام ارواح دے اندر کٹھا کیتا۔ اللہ رب العالمین نے دو خطاب کیتے، ایک خطاب پوری دنیا دیاں روحاں نوں کیتا، دوسرا خطاب اللہ نے صرف منتخب روحاں نوں فرمایا۔ منتخب دے وچوں تمام انبیاء دیاں روحاں نوں اللہ نے کٹھیاں کر لیا۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ اللہ دا قرآن کہندا ہے ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ نے تمام انبیاء دیاں روحاں نوں کٹھیاں کیتا، سارے نبیاں کولوں ایک وعدہ لیا، اجے زمین آسمان بنے نہیں، اجے کوئی ذی روح دنیا تے آیا نہیں۔ اللہ فرماندے نے اے میرے انبیاء دی روح، میں میرے نال ایک وعدہ کرو نا، تے وعدہ کی ہے کہ اے میرے انبیاء دی روح، ایک ٹائم ایسا آئے گا تسی دنیا تے چلے جاؤ گے، دنیا بن جائے گی، دنیا جہان دا نظام چل جائے گا، تانوں میں نبوت عطا کر دیواں گا، تانوں میں کتاب و حکمت عطا کر دیواں گا، تہاڈا دنیا تے سکہ چلدا ہووے، تہاڈی نبوت دا اعلان ہووے، تہاڈیاں نبوتاں دا بول بالا ہووے، تہاڈیاں حکمرانیاں ہون۔ ثم جاءکم رسول، پھر تہاڈے کول میرا ایک رسول آ جائے، ایک میرا نبی آ جائے، آخر زمان نبی آ جائے، مصدق لما او نبی ایسا ہوئے جڑا تہاڈیاں تصدیقاں کرن والا ہوئے، تہاڈے تے اترن والیاں کتاباں دیاں تصدیقاں کرن والا ہوئے۔ لا تؤمنن بہ ولا تنصرن، اے میرے انبیاء دیو روح، میرے نال ایک وعدہ کر کے جاؤ نا، میرا نبی آ جائے، تساں اپنیاں نبوتاں دا اعلان نہیں کرنا، تساں اپنیاں حکومتاں دا اعلان نہیں کرنا، تساں اپنی رسالت چھڑ دینی ہے، بلکہ میرے پاک پیغمبر دے ایمان لے آنا ہے، تے نرا ایمان ہی نہیں، میرے نبی دے مدد بھی کرنی ہے، میرے نبی دا ساتھ دینا ہے۔ قالا اقررتم، اللہ پوچھتے نے دسو تسی اس بات دا اقرار کر دے ہو؟ ساریاں یوں روحاں نے بیک زبان اعلان کیتا، وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا، سارے انبیاء دیاں روحاں نے اعلان فرمایا اللہ جدو تیرا نبی آئے گا اسی اپنیاں نبوتاں دا اعلان نہیں کران گے، اسی اپنیاں رسالتاں دا اعلان نہیں کران گے، بلکہ تیرے اس نبی دے امتی بن جاواں گے۔ اللہ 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 فرماندے نے قال فاشهدوا وانا معكم من الشاهدين، تسی بھی گواہ بن جاؤ، میں بھی تواڈے نال گواہ بن جانا۔